السلام علیکم، کیا حال ہے؟ یہ دیکھیں ہم کہاں جا رہے ہیں۔ عظمیٰ ڈرائیو کر رہی ہے اور رات کا ٹائم ہوا ہوا ہے اور کیمرہ نا پچھے کر کے اینوں انج کریں گے تو پیچھے چلا جائے گا۔ کیہڑا کسے کا؟ اچھا، دیکھیں، یہ شارع فیصل ہے اور ہم کہاں جا رہے ہیں۔ بس ویڈیو جب سے دیکھی ہے، جب سے دل کر رہا ہے وہ برگر کھایا جائے، جس کی ویڈیو کسی چینل نے اپلوڈ کی تھی ابھی دو چار دن پہلے۔ آزاد برگر، آزاد بن کباب۔ بہت دن سے عظمیٰ کو کہہ رہی ہوں، جب سے دیکھی ہے نا ویڈیو، عظمیٰ میں نے بھی بن کباب کھانا ہے وہی والا۔ تو ہم جا رہے ہیں بنس روڈ۔ رات کا ٹائم ہو رہا ہے، میرے خیال میں شاید بہت زیادہ دیر ہو گئی، مغرب کے بعد کا ٹائم ہے۔ مغرب کی نماز پڑھی ہے اور بس ہم تیار ہو گئے اور فوراً نکل آئے۔ حالانکہ رات کو ہم کھاتے نہیں ہیں، ہے نا عظمیٰ؟ نہیں نا کھاندے؟ نہیں، تیری ضد سی پھر نا، مینوں تو نہیں پسند۔ اچھا، میری ضد سی، لیکن ایہہ وے کہ میری اک گل سن، میں اگر ضد کیتی سی تے میں صرف ایس چکر چ کہ کی خاصیت ہے اس برگر دے وچ، تاکہ میں کھا کے چیک تے کراں۔ یہ دیکھیں عظمیٰ، روشنی اکھ چ کیوں پے رہی ہے عظمیٰ تیرے؟ اوہ ادھروں دی آ رہی ہے، بیک ویو چوں۔ اچھا، بیک ویو توں آ رہی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ میں تے کالی بھوت لگ رہی ہوں، کیونکہ اوہ میرے تے نا اوہ بیک ویو نہیں ہے نا میری طرف۔ ایہہ اتوں دی میں ماسک پایا دا کالا والا، ٹھیک ہے، صحیح ہے۔ تو جب ہم پہنچتے ہیں پھر چکھ کے بتائیں گے کہ، چکھ کے نہیں، کھا کے، کھان واسطے لے رہے آں، چکھن واسطے تھوڑی لے رہے آں۔ ٹھیک ہے، پھر اس وقت جب پہنچیں گے تھوڑا سا نا۔ شارع فیصل دکھا دیتی ہوں۔ یہ دیکھیں، اس وقت شارع فیصل۔ ہم لوگ آنے لگے تھے اسکوٹی پہ، ہے نا؟ ہاں، اسکوٹی پر آنے کا عظمیٰ کا موڈ تھا کہ اسکوٹی پہ چلتے ہیں۔ میں نے کہا نہیں۔ پارکنگ نہیں ملتی نا۔ ہاں، گاڑی کی پارکنگ نہیں ملتی نا، اس لیے اس وقت، اور ہے بھی سیٹرڈے، سیٹرڈے کو پتہ ہے سب فوڈ اسٹریٹ پر پہنچے ہوئے ہوتے ہیں۔ لیکن یہ کہ گاڑی میں جہاں بھی ملے گی نا، وہیں پہ کھڑی کرنی پڑے گی، چاہے ہمیں پیدل ہی جانا پڑے وہاں تک، ہے نا عظمیٰ؟ جتھے پارکنگ ملے گی اوتھے۔ پہلے تو لبھنا ہے۔ ہاں، نہیں لبھنا کی ہے، توں ویڈیو دیکھ کے اندازہ لگا لیسی کتھے وے۔ پھر بھی کنفرم نہیں ہے نا۔ صحیح ہے، پھر ملتے ہیں اس وقت، ٹھیک ہے؟ بس آ گئی بڑی تیز۔ کیہڑی بس آ رہی ہے؟ اچھا۔ اس وقت زیادہ مزہ نہیں آ رہا؟ ٹھنڈا موسم۔ ہاں۔ سارا دن گرمی نہیں لگی۔ بس بہت تیز چلا رہے اور ایہدا روٹ وی نہیں جس جگہ تے چلا رہے۔ فاسٹ ٹریک تے چلا رہے؟ ادھر آ رہی، ہاں نا، دیکھ۔ فاسٹ ٹریک تے چلا رہے؟ ایہہ تیرے نال۔ اچھا۔ ایہہ تے ہے ایہدی عقل مندی۔ نہیں، ایس ٹریک دے تے بساں دا کم۔ پیسنجر نے اترنا ہے تے پھر ادھر آئے گا۔ فاسٹ ٹریک دے تے بساں دا کم ہی نہیں۔ ہاں نا، بس کی کر سکدے۔ بس لوکاں نوں کدی وی نہیں شعور آنا۔ چلو خیر، اسی جدوں پہنچاں گے اودوں دیکھاں گے۔ لائٹاں کڈیاں سوہنیاں جلیاں نیں۔ ہاں، صحیح گل ہے۔ اچھا، ربیع الاول دی وجہ توں۔ ہاں، ربیع الاول۔ ہاں، ہاں، ہاں۔ اوہ تے گرین تے وائٹ نا۔ ہاں، اوہ وی۔ ایہہ بھلا کیہڑا روڈ ہے؟ کلفٹن روڈ ہے بیک سائیڈ۔ ہاں۔ جم خانے والا روڈ ہے نا؟ ہاں، کراچی جم خانے والا روڈ ہے، نیشنل ٹائلز والا۔ اوئے۔ کیوں؟ غلط نکلیا وے؟ ایہہ تے ہے ویسے، اوورٹیکنگ کردے ہے نیں بائیک والے۔ ادھروں دی۔ رکشے والا سی۔ اچھا، رکشے والا سی۔ لائٹ وی نہیں سی اوہدی وی۔ اچھا، اچھا، اچھا۔ ہیڈ لائٹ ہی بند سی اوہدی۔ اچھا۔ رات نوں ڈرائیونگ کرنا بہت مشکل ہے بہت سے لوکاں واسطے۔ ماشاءاللہ، الحمدللہ، عظمیٰ تے چلا لیندی ہے خیر۔ اوہدی وجہ ایہہ وے کہ جیہڑے دوسرے روڈ توں لائٹس آ رہی ہوندی نیں نا، اکھاں چ پے رہی ہوندیاں نیں، ہے نا؟ ایہی وجہ ہے نا؟ ہاں، بہت ہائی لائٹ کھولی دی نیں۔ ہاں، ایہہ لائٹاں۔ نہیں چلا رہے نا۔ اوہ لائٹاں دیکھ رہی، ایہہ اکدم دوسرے روڈ دے اُتے۔ لو لائٹ ہے، پھر وی خیر ہے۔ جیہڑی اک ہائی لائٹ ہوندی ہے نا، بڑی زیادہ۔ اچھا، میں الٹے ہتھ جانا نا ادھر۔ ہاں نا۔ ویسے عظمیٰ، سیٹرڈے دے باوجود وی اینا رش نہیں ہے۔ خیر ہے؟ اچھا، سارے اپنے کماں توں گھر ٹر گئے نیں۔ سیٹرڈے نوں آف we تے ہوندا ہے کئیاں دا۔ ہاں، ایہہ وی گل ہے۔ مینوں سمجھ نہیں لگدی میں کتھوں جاواں۔ ایہہ ہن کیہڑی جگہ آئی؟ اچھا، ایہہ ہن آ گئی صدر۔ نہیں، سندھ اسمبلی والے پاسا ہے نا ہن؟ اوہ دیکھ، سندھ اسمبلی والا روڈ۔ ویسے نا مینوں یقین کر، رات نوں زیادہ مزہ آ رہا ہے۔ جھولے لین دا تے ویسے ہی بڑا مزہ آندا ہے۔ اوئے، کھڈا کڈا وڈا۔ لے میں پھر اصل چ اگلی گڈی تے کھڈے نوں ویکھ کے۔ کے نا تے عظمیٰ روڈ بنان والیاں نوں بڑیاں گلاں کردی اے۔ اوہ وی ایتھے لگدا کوئی فنکشن ہو رہیا نا۔ ایہہ ہووے نا آرٹس کونسل۔ ہاں، ایہہ۔ سردی لگن لگ گئی اے۔ رات دے ٹائم دے وچ اے سی زیادہ اچھی کولنگ کردا، شاید ایہہ وجہ اے، اس لئی سردی لگ رہی، ورنہ اجے سردی آئی نہیں اے۔ بس ہن اسیں اپنی منزلِ مقصود تک پہنچنے لگے آں۔ ویسے میں کنی ضدی آں نا۔ بڑی۔ ایہہ کوئی ٹائم اے ساڈے نکلن دا باہر؟ صحیح گل اے۔ نہیں عظمیٰ، میں معصوم جیہی ضد کیتی اے، 35 روپے دا برگر اے، میں کیہڑا کوئی تینوں میں کہیا کہ مینوں توں 500 روپے والا برگر کھوا۔ اچھا عالیہ، ایدھر اے نا سدھے ہتھ مڑنا۔ میرے خیال نال ہاں۔ اک منٹ، اوہ جگہ تے خیر توں تینوں پتہ ہوئے گی، مینوں پتہ اے نا۔ آہ ایہہ گلی سی آ۔ اوئے ہوئے، نہیں، نہیں۔ ایہہ سی، اگلی سی۔ جیہڑی وی گلی چ وڑ جائیں گی، اوہ جدوں توں اوہنوں کراس کریں گی نا گلی نوں، رستہ اوہی آنا۔ نہیں، پچھلی گلی سی آ۔ نہیں، مینوں ہنیرا اینا سخت اے کہ کچھ نظر نہیں آ رہیا۔ میری گل سن، ایہہ گلی آ۔ اوئے، ایہہ گلی آ، ہاں، یو بی ایل والی گلی آ۔ چل، صحیح اے۔ یقین کر۔ چل، ایتھوں موڑ لیندے آں۔ ہاں۔ اگر نہیں وی ہوئی نا، تے اس توں اگر ایدھر دی ایہی ہوئے گی، پتہ کیوں؟ رونق والی لگ رہی اے۔ رونق لگ رہی اے، اوتھے بالکل ہنیرا سی پچھے۔ دیکھیا؟ واؤ، ماشاءاللہ، کنی رونق اے عالیہ۔ ہاں۔ زبردست۔ اوئے، بنایا دا، کچھ بنایا دا ایہناں نے، عظمیٰ۔ ہاں، ہاں، ہاں۔ ایہہ ربیع الاول دی وجہ توں ایہناں نے چوراہے دے وچ کچھ بنایا دا، عظمیٰ۔ کنی خوبصورت لگ رہی اے۔ لبھو ہن کتھے تیرا آزاد پنچھی؟ آزاد پنچھی نہیں، آزاد برگر۔ لے فیر۔ کسے اک دا قصور ہوندا تے ہارن سارے وجان لگ جاندے نیں۔ لیکن ہارن نال، عظمیٰ توں دس، مسئلے حل ہوندے نیں؟ نہیں۔ شور ای اے نرا۔ بس، کی کر سکدے آں؟ ایہہ کوئی گڈی وڈی والا وے۔ کالے شیشے کیتے دے اس گڈی دے۔ عالیہ، ایہی روڈ ہوئے گا نا؟ میرے خیال نال نہیں، تے توں ایدھر جا کے نا ایدھر کریں۔ نہ، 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 سدھا ای آ۔ سدھا جا کے۔ سدھا ای آ، بالکل۔ اوہ جیہڑی اک اپنا بریانی سینٹر اے، اوہ کیہڑا اے؟ مینوں ایدھر نا کھڈیاں دا وی نہیں پتہ رات دے ٹائم کہ کوئی گٹر کھلیا ہویا۔ میری گل سن۔ ہائی لائٹ کھولی دی ایہنے، مینوں کچھ نظر نہیں آ رہیا۔ اچھا، کھڈیاں دا پتہ کس طرح اندازہ؟ کھڈیاں دا میں تینوں طریقہ دسنی آں، کھڈیاں توں بچن دا۔ مینوں پتہ اے۔ پچھلی گڈی نوں، پچھلی گڈی جیہڑی اے، اگلی گڈی نوں نا فالو کر۔ آہو، اگلی۔ اچھا، عالیہ، ایہناں نے ایہہ بنایا تے۔ ہاں۔ لائٹ۔ اچھا، میں سمجھی چوراہا وے۔ ایویں بس ایہناں نے نا۔ کڈی سوہنی بنی دی اے۔ ساریاں بلڈنگاں سجائیاں دی نیں۔ ہلے لبھ۔ ایدھر نہیں آ، اوہ اودھر کراس کریں گے نا، روڈ کراس کریں گے نا۔ لے فیر اسیں عالیہ۔ بہت تنگ گلی آ، بہت تنگ روڈ ای۔ یہ دیکھیں۔ عظمیٰ کی ٹینشنیں دیکھیں۔ عظمیٰ کی ٹینشنیں دیکھیں۔ ٹینشن نہیں، مینوں تیرے تے بڑا سخت جیہڑا نا پیار آندا ای۔ ایہدا مطلب اے میرے تے بڑا سخت غصہ آندا اے۔ ایہہ ای ہن سدھا اے نا؟ سدھا۔ ہاں، ادھر کراس کریں گے نا۔ اچھا، اچھا، صحیح اے، صحیح اے، ٹھیک اے، ٹھیک اے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ یہ دیکھیں، بنس روڈ پہ ہم آ گئے ہیں۔ پہنچ گئے۔ ایڈیاں سوہنیاں پیڑیاں تے لے کے جاندا اے۔ ایہہ پچھدے نیں نا لوک ہانڈی کتھوں ملدی اے، دیکھو ہر وقت، اینی ٹائم، ہر جگہ توں مل جاندی اے مٹی دی ہانڈی۔ بچہ وچارا لگا ہویا، بہت مشکل اے ٹھیلے نوں۔ عالیہ، ادھر جانا نا؟ میرے خیال نال۔ ادھر، ادھر، ادھر۔ ہاں، ادھر جانا۔ دیکھیا، میں تینوں کہیا سی نا پارکنگ مل جائے گی، توں میرے آکھے نہیں لگدی۔ ڈردی پئی سی گھروں نکلدے، پارکنگ نہیں ملے گی۔ سجایا تے کڈا سوہنا ایہناں نے، ہے نا؟ ہاں۔ دیکھ ذرا کتھے آزاد برگر۔ اک منٹ، لبھنا پئے گا، مینوں وی نہیں پتہ۔ لبھو۔ اگے ہونا اے۔ اوہ ایہدے کراچی حلیم دے نال سی نا شاید، میں تے اودھر دیکھیا سی۔ یا تے پچھو کسے نوں۔ کی خیال اے؟ ایتھے میں روکاں تھوڑی دیر؟ ساہ تے پچھ ذرا، آزاد برگر کہاں ہے؟ اک منٹ، کھولنی ہے۔ پچھ رہی سی، کی کہہ رہے سی؟ اوہ ادھر بہت پچھے ہے۔ بہت پچھے ہے؟ غلط آ گئے۔ ہاں۔ ادھروں دی ٹرن کر کے نا، you turn کر کے نا، سدھا دوبارہ جانا پئے گا۔ چلو خیر اے، ساڈی تے تفریح اے بھئی۔ ہاں، تینوں تھوڑی کوئی ٹینشن اے۔ اگے کھڈے ایڈے ایڈے وڈے، پتہ نہیں نا فیر۔ سارا تیرا جانیا پچھانیا روڈ اے۔ روز آلیاں اسیں۔ ایتھے حاضری دینی ہوندی اے۔ ایہہ گٹر سارے کھلے نیں۔ ایتھے بڑے بھیڑے کھڈے نیں۔ میرے خیال نال بھر گئے نیں اوئے۔ ربیع الاول دی وجہ توں۔ اوئے ہاں۔ ہے نا؟ صحیح۔ شکر الحمدللہ۔ اوئے ایتھوں دی نا you turn لینا اے۔ میرے بھائی، رک جائیں۔ لے فیر ایہناں نے مینوں کسے نے نہیں جان دینا۔ دھاوا بولتے والے موٹر سائیکلاں والے نیں۔ پان والے نوں پتہ سی؟ اوہ کہندا اوہ والی لائن چ، اوہ والی پٹی چ، مطلب ایسے ہی لائن چ۔ لیکن بہت اگے۔ لیکن اوہ سگنل توں پار اگے۔ اچھا، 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 اچھا۔ چٹیاں لائٹاں کہہ رہا نا۔ اچھا، اوہ لگیاں نیں۔ اچھا، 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 اوہ چٹیاں لائٹاں۔ ہاں، اوہ چٹیاں لائٹاں دے سامنے پٹی دے اُتے۔ دیکھنے آں، لبھ۔ اچھا، اچھا۔ اوئے لبھ لئی اسیں آزاد بن کباب۔ اچھا۔ کی کہہ رہے؟ اوہ کہہ رہے لنگھ جا۔ بس آ رہی نا بڑی وڈی، اوہنے کتھے جان دینا۔ یہ ابھی دو میں نے بن کباب منگائے ہیں اور یہ کھانے لگے ہیں۔ یہ دیکھیں، یہ 70 روپے کا دیا انہوں نے۔ اچھا، اسیں ڈبل منگایا ہے نا اس میں؟ کہہ رہے سی سنگل 35 دا ہو رہیا۔ اچھا، کیسا دھواں نکلدا پیا۔ اچھا۔ کھائیے پھر؟ ٹرائی کر، ٹرائی کر پہلے توں۔ کھانی ہے۔ مزے دار۔ اچھا۔ کوئی نال چٹنی نہیں دتی اوہنے؟ چٹنی نا ایہدے نال ہی پا دتی اے۔ اچھا۔ ایگ تے نہیں نال؟ میرا دل کر رہا میں دوسرے دا وی برگر کھا کے۔ اوہدا وی کھا کے چیک کریے۔ ایہہ تے ہے ویسے، ہے نا؟ تے مینوں وی تے میرے کولوں ہیوی ہیوی نہیں کھادا جا رہیا، میں رکھ رہی ہاں۔ نہیں تے ادھا مینوں دے دے نا۔ ایہہ والا توں لے لے۔ ہاں، اک جیہڑا ایہہ لیا نا، ایہہ گھر چ کوئی کھا لے گا، ہے۔ تینوں پتہ رات نوں کھان دی عادت نہیں ہے نا ہن۔ اک بائٹ لئی اے تے انج ہیوی ہیوی فیل ہویا۔ لتھ گئی شوق۔ ہاں، عظمیٰ توں تے ٹکی لئی نہیں؟ ہے لیا۔ ٹکی لے نا۔ ہے، اوہنے اپنی ادھی ادھی۔ توں وی لے نا۔ اوہنے آ لیا، اس حساب نال دونوں برگراں چ رکھی اے۔ اچھا۔ صحیح اے، مزے دا اے، بس ٹھیک ہی اے نا۔ پہلی دفعہ کھادا باہر دا۔ ہاں۔ اسیں بن کباب نوں نا گند کباب کہندے سی، کیونکہ گڑبڑ ہو جاندی نا کھان نال۔ بن کباب نوں گند کباب تے برگر نوں گڑبڑ۔ ہن کی اوہدا کھانی؟ اور وی چکھنے؟ ویسے برگر مزے کا تھا۔ اب میں نے کہا چلیں، یہ دکان ہے، آپ دیکھ رہے ہوں گے، یہ والی حاجی احمد بن کباب کارنر۔ عظمیٰ یہاں کا بھی لینے گئی، میں نے کہا کہ ٹیسٹ کرتے ہیں کہ یہاں کا کیسا ہے، تو لے کر آ رہی ہے عظمیٰ۔ لے کے آ گئی؟ ہاں، میں کہیا چل۔ ایہہ کنے دا اے؟ آہ وی 70 روپے دا، اوہی کہندا سنگل یا ڈبل، میں کہیا ڈبل دے دے۔ اچھا، تے پلیٹ چ کیوں نہیں دے رہے اس میں لوگ؟ ہاں، میں آپے کیش کر دے پارسل۔ آ لے میرے ہتھ سینیٹائزر دے، میں نوٹ پھڑیا سی۔ عظمیٰ، توں چار واری سینیٹائزر نال ہتھ دھو چکی ایں، عظمیٰ۔ پیسے دتے نیں، گندے ہتھ ہو گئے نیں۔ سارا سینیٹائزر توں مکا دے۔ چیک کرنے آں ذرا ایہناں دا کی ٹیسٹ، ٹھیک اے؟ اوہی شکل۔ ہنے کمپیئر کرنے آں۔ اوہی شکل۔ شکل تے اوہی اے ویسے۔ ہالے ویسے سچی دساں نا، کی؟ تینوں پتہ مینوں کنی کھجھ آندی اے لوکاں دے ہتھاں دی۔ مینوں پتہ اے۔ پیاز اوہنے ہتھاں نال پایا اے۔ اوہ دیکھ نا وچارے نے نقاب، اوہ دیکھ وچارے نے نقاب کیتا دا اے، میں کلوز کر کے دسنی آں، اوہ دیکھ سر تے ٹوپا وی پایا دا اے، نقاب وی کیتا دا اے۔ تے فیر توں اینی اوہ کر رہی ایں۔ ادھا کراں ایہدا؟ ہاف۔ ہاں، اک the half کراں؟ اک دا وی ہاف کر دے، صحیح گل اے، اینی ہمت نہیں کہ اینی ہیوی چیزاں۔ بڑی سخت توں ہیوی ہو رہی ایں، بعد چ کہیں گے اسیں کیوں کھادا۔ جم وی چھڈیا دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بڑا سخت، بڑا گرم ای عالیہ۔ اف اللہ۔ صحیح اے نا، سگوں تازہ تازہ کھانے آں۔ چل کھا، چیک کر۔ اچھا۔ ہو رہیا، وڈا گوشت ہویا۔ جو 70 روپے دا دتا اے تے گوشت نہیں ہوئے گا۔ واقعی؟ خالی انڈا لگ رہیا اے، یقین کر۔ ہاں، انڈا لگ رہیا خالی۔ انڈا نہیں ہیگا؟ نہیں، ایس اچھا تے اوہدا سی آزاد والے دا۔ آزاد دا سی۔ ہاں، ایہدا نہیں اے، ایہہ تے صرف انڈا ای اے۔ ایہہ دیکھو، انڈا ای اے خالی پیا دا۔ آزاد والا تے صحیح سی۔ ہاں، اوہدا صحیح سی۔ پاس کرتا میں آزاد والا۔ ایہہ تے بس کنی کول کھلوتی دی اے۔ چلو پھر۔ ہاں، اب ہم جا رہے ہیں گھر کی طرف واپسی۔ یہی ہم لوگ بنس روڈ پہ ہی ہیں، لیکن برگر ٹھیک ہی تھا، اچھا تھا، لیکن یہ کہ ہم باہر کا ویسے کھاتے نہیں ہیں اور ویسے بھی رات کو نہیں کھاتے ہیں نا۔ کچھ نہیں ہوندا عظمیٰ، کی ہو گیا؟ ہن مینوں توں کنے دن گلاں کردی رہیں گی، مینوں کھواتا اے، مینوں کھواتا اے، میرا ویٹ ودھاتا اے۔ میں ودھایا وے؟ بندہ کدی کھا ای لیندا، کی ہو گیا؟ اچھا، ربڑی لینی اے میں۔ ہاں، ربڑی۔ اوہ تے منع نہیں اے نا۔ اچھا، ربڑی وی موٹا کردی، اچھا۔ اوہ لو، اوہ میری فیورٹ اے، اوہ میں نہیں چھڈ سکدی۔ ربڑی کیہدی کیہدی فیورٹ اے؟ ربڑی بہت سے لوکاں دی فیورٹ ہوئے گی۔ اچھا، کیہڑے والے کولوں؟ حاجی ربڑی؟ دیکھ لے۔ کنی لاں عالیہ؟ آدھا کلو؟ جنی ہوئے گی نا، اونی مینوں کھانی پئے گی آ۔ میرا دل کر رہیا میں دو چمچے لاں۔ اوہ ایتھے بیٹھ کے کھائیے یا گھر لے کے جائیے؟ گھر۔ اک منٹ، والی سائیڈ تے ہتھ کر ذرا۔ اچھا، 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 ایہہ لے۔ اوہ تے گزرن وی نہیں دیندے لوک۔ دہلی ربڑی ہاؤس، ایتھوں لے لے۔ لینی اے، پارکنگ نہیں اے نا، پارک کراں گی تے لاں گی نا۔ تینوں مرچاں وی لگ رہیاں نا؟ نہیں، اینی نہیں لگ رہی۔ مینوں بڑی اگے کھڑی کرنی پئی ایہہ گڈی۔ آ لے، میں اوتھے کھلارنی سی، اوتھے اوہنے کھلار دتی اے۔ چل، ایتھے رکھ دے۔ مطلب، ایتھے رکھ دے نا، پچھے رکشے دے نال۔ ایہہ لے۔ چل، ایتھے ڈرائی فروٹ دے نال رکھ دے۔ اوہ آ رہی نا پچھے۔ حالانکہ میں ایدھر لگانی سی جتھے ایہنے لگائی اے۔ کنی؟ کھڈا بڑا بھیڑا عالیہ۔ کتھے؟ سائیڈ تے تیری والی جگہ تے۔ اینا نہیں اے، یقین کر، اینا نہیں اے، صحیح گل اے۔ ایہہ ربڑی اے نا، بابا ربڑی، ایدھروں ہی لے لے۔ نہیں، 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 نہیں۔ اوتھوں لینی اے؟ لے کے آواں نس کے۔ ہاں، لے کے آ جا۔ اچھا، اوہ کہے گا دکان دے اگے کیوں کھڑی کیتی اے؟ نہیں، نہیں، جدوں نہیں، نہیں، گل کر دینی نا۔ میں ایڈی دور پیدل جاواں گی عالیہ؟ ایتھے رکھ نا تے رکھاں، ایدھے کول لے نا۔ اگے کھڑی کرنی اے۔ بس، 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 پلیز۔ بہت دور فیر جانا پئے گا ای۔ عالیہ، توں وی آ جا نا۔ نہیں، میں نہیں آ رہی، مینوں گڈی چ مزہ آندا بیٹھن دا۔ اوہ سجی۔ ویسے گڈی چ بہنا نہیں چاہیدا۔ میں کدی سجی وی کھان آواں گی ایتھے دی، دیکھ سجی۔ ایہہ آئی سجی۔ ہے عظمیٰ؟ اچھا۔ سجی کھان آواں۔ عالیہ، فیر لے کے آواں؟ جا لے کے آ جا، تیری پسند اے ربڑی تے۔ یا عالیہ سکوٹی تے آ جاندی لین۔ انج کر لینے آں۔ حالانکہ آہ قریب ای آ بابا ربڑی والا، ایہدے کول لے لے۔ نہیں، ایہدی نہیں صحیح۔ کھا تے سہی نا۔ ربڑی تے ربڑی، عظمیٰ توں ایہہ نہ کہہ کہ اوہدی صحیح اے تے اوہدی۔ اچھا، فیر لاک لگا دے۔ اچھا۔ اسیں گڈی نہ چلانا، پہلے چیک کر لینے ربڑی۔ اک لینی سی۔ اک پا لئی۔ عالیہ، ڈبہ رکھ کے ناپدے نیں۔ سونے دے بھا ناپی آ۔ اچھا۔ اوہ فلیور والی وی ہوندی اے، پستہ تے۔ آہو، پستہ وی۔ میں تھوڑا سارا فیر برگر کھادا ای، تھوڑا سارا۔ اچھا۔ میں کہیا فالتو بیٹھی ساں، کجھ کھا لاں۔ اوہ لے۔ مینوں وی چمچی دے۔ لے، توں پہلے لے لے۔ تے چمچی اک اے؟ دو نیں۔ تے فیر؟ تے توں لے لے نا۔ ضرور دونوں چمچیاں بھرنیاں نیں۔ لچھے والی لے کے آئی آں۔ ساری ربڑی لچھے والی ہوندی اے۔ نہیں، اک سادی سی۔ ڈگا نہ دئیں عالیہ، پلیز۔ کھا، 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 کھا۔ چمچہ وڈا بھرن دی پئی۔ نہیں تے چھوٹا لے لیں گی تے کی ہو جائے گا؟ دس مینوں وی۔ مزیدار۔ مزے دی اے۔ گھر جا کے کھاواں گے۔ تھوڑا سا ای تے دینا مینوں، تھوڑی اک چمچی نہیں دیندی، بس تھوڑی سی دے کے تے کہندی بس گھر جا کے کھاواں گے۔ پتا ای فیر۔ کھا لیا تے تینوں۔ اچھی اے ایہناں دی وی، ہے نا؟ میں وی فیر کھا لاں جدوں توں لئی اے تے۔ کولڈ ڈرنک پیویے؟ نہیں، چل گھر۔ تسیں مینوں 4-5 سال پہلے پلائی سی کولڈ ڈرنک توں۔ ہور 4-5 سال نہ پی۔ چل، بسم اللہ الرحمن الرحیم۔ واپسی گھر کی طرف جا رہے ہیں۔ ویڈیو کافی لمبی ہو گئی، کیونکہ لمبی تو اس لیے سی کہ سارا رستہ ہی اسیں ویڈیو دکھایا ہے۔ تو ویڈیو کیسی لگی اور ہماری یہ تفریح کیسی لگی، ضرور بتائیے گا۔ اور یقین کریں، رات کے ٹائم جن لوگوں کو کھانے کی عادت نہیں ہے نا، ان لوگوں کے لیے تو بہت ہیوی ہو جاتا ہے نا، ساڈے واسطے تھوڑا۔ بہت زیادہ، بہت زیادہ غلط کیتا سی۔ چلو، کھان دے بعد غلط کیتا، پہلے نہیں خیال آیا، بڑی ایکسائٹڈ ہو کے نکلی ساں گھروں۔ عالیہ، توں کیہا سی۔ چلیں۔ رشتہ ٹھیک ہے۔ اچھا، چلو صحیح ہے بھئی، میری غلطی ہے۔ ہن ایہدی پرہیز کنے سال تک رہے گی کہ بازار دی نہیں کھانی؟ ایہدی پرہیز رہے گی ہن اک ہفتے تک۔ اچھا، فیر بازار دا کھاواں گے؟ نہیں، نہیں، کھاواں گے نہیں بازار دا۔ مطلب ایہہ ہن جیہڑا کھادا اے، ایہنوں تھوڑا کنٹرول کراں گے نا ہن۔ اچھا جی، باقی ساریاں چیزاں چھڈ داں گے۔ ایہنوں جیہڑا نا اسیں ایہدی سزا داں گے اسیں اپنے آپ نوں نا۔ ہاں، کہ بازار دا کھادا۔ سزا دو اپنے آپ نوں کہ کیوں کھادا۔ چلو جی، صحیح ہے، اسیں ہن گھر دی طرف جا رہے آں۔ اور سامنے جیہڑا نا کنی رات ہے، اس وقت نظر ہی نہیں آئے گا۔ کبوتر چرنگی، ہاں۔ کبوتر وی آرام کردے ہونے نیں۔ مارننگ چ بہت ہوندے نیں، ہے نا؟ ہاں۔ آئے سی نا۔ ساڈے وگرا تھوڑی کہ اینی رات نوں کھا کے تے سونے ہوندے نیں، اوہ شاموں شام کھا کے اپنے آرام کر رہے ہوندے نیں۔ صحیح گل۔ ایہہ ای نا کبوتر چرنگی۔ شاید نظر آ جان عظمیٰ، شاید۔ نہیں، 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 رات ہے عالیہ، رات۔ واقعی اوئے، اک وی نہیں آ۔ سوں گئے نا درختاں چ جا کے۔ اک وی نہیں آ۔ ایہہ تے بھریا ہوندا ہے۔ ہزاراں ہوندے نیں ایتھے۔ ایسی اسمبلی۔ ٹھیک ہے، فیر چلیے فیر گھر۔ ویڈیو کیسی لگی، مجھے ضرور بتائیے گا۔ اور ایہہ فیر میں بھوت بن گئی ہاں۔ اپنی دعا میں ضرور یاد رکھیے گا۔ عظمیٰ کی طرف سے بھی اللہ حافظ۔ اچھا جی، اللہ حافظ۔ ہاں، اور میری طرف سے بھی اللہ حافظ۔ اور اپنی دعا میں ضرور یاد رکھیے گا۔ اللہ حافظ۔ ٹم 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 ٹم۔ عالیہ، لگدا ربیع الاول دی وجہ توں سجائی دی آ۔ گڈی کنی خوبصورت سجائی دی اے۔ شادی والی نہیں آ، ربیع الاول دی وجہ توں۔ اتنی پیاری سجائی دی اے۔ اللہ، ہاں، بڑی خوبصورت سجائی دی اے۔